بسم الله الرحمن الرحيم. حضرت سیدنا امام مسلم بن الحجاج القشیری رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے اپنی حدیث پاک دی لکھی ہوئی کتاب صحیح مسلم دے اندر کتاب السلام دے اندر اک باب دا عنوان قائم کیتا ہے، باب استحباب الرقية من العين والنملة والحمة والنضرة۔ اس دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما، آپ کولوں روایت کیتا ہے کہ آپ نے ارشاد فرمایا ہے کہ اسیں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ چ حاضر سی، یعنی چند صحابہ کرام علیہم الرضوان۔ ساڈے وچوں اک شخص نوں بچھو نے کٹیا، ڈنگ ماریا۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ چ اسیں جس وقت حاضر سی تے ساڈے وچوں ہی اک شخص نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیا میں اس بندے نوں دم کر دیاں؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، من استطاع منكم أن ينفع أخاه فليفعل۔ تہاڈے جیہڑا بندہ طاقت رکھدا ہے کہ اوہ اپنے مسلمان بھرا نوں نفع پہنچا سکدا ہووے تے اوہنوں چاہیدا اس نوں نفع پہنچائے۔ اس حدیث پاک نوں لکھ کے محدثین فرماندے نیں، اتھوں ایہہ پتہ چلدا ہے کہ جس دم دے اندر کوئی شرکیہ جملہ، کفریہ جملہ، خلاف شریعت جملہ نہ بولیا جائے، اوہ دم کرنا بالکل جائز ہے اور سنت صحابہ کرام علیہم الرضوان ہے۔ حدیث پاک وچ جیہڑے دم یا تعویذ توں منع کیتا گیا وے، اوہ اوہ دم یا تعویذ ہے جس دے اندر کسے قسم دا کوئی شرکیہ جملہ لکھیا یا بولیا جائے، یا کوئی کفریہ جملہ لکھیا یا بولیا جائے، یا خلاف شریعت کوئی جملہ لکھیا یا بولیا جائے۔ ایسا دم کرنا یا ایسا تعویذ لکھنا اوہ واقعی ہی منع وے، اس دی اجازت قطعاً کسے بندے نوں وی نہیں ہے۔ البتہ جیہدے وچ شریعت دی خلاف ورزی نہ ہووے، کفریہ جملہ نہ ہووے، شرکیہ جملہ نہ ہووے، ایسا دم کرنا یا ایسا تعویذ لکھ کے دینا، ایہہ بالکل جائز اور مستحسن عمل ہے۔ اور صحابہ کرام علیہم الرضوان نے باقاعدہ دم کیتا وی ہے وے۔ اک سفر تے صحابہ کرام علیہم الرضوان جا رہے سی تے آپ نے جس وقت صحابہ کرام علیہم الرضوان نے سفر دے اندر اک شخص نوں دیکھیا، اس نوں کوئی کسے چیز نے کٹ دتا سی، زہریلی چیز نے۔ صحابہ کرام علیہم الرضوان چوں اک صحابی نے انہاں نوں سورہ فاتحہ پڑھ کے دم کیتا سی۔ دسن دا مقصد ایہہ وے کہ اگر پاکیزہ کلمات نیں، خلاف شریعت نہیں ہے نا، تے ایسے کلمات باقاعدہ زبان توں ادا کر کے دم کرنا یا ایسے کلمات نوں تعویذ دی صورت وچ لکھ کے دینا، ایہہ بالکل جائز اور مستحسن عمل ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں صحیح طرح دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفيقي إلا بالله.